تانوں پتہ ہے نا اج نیو یارک دے وچ او شیطان رشدی او جڑا حضور دا گستاخ ہے کائنات دا بڑا تے جڑا اس غازی نے کام کیتا ہے نا نیو یارک دے اندر اور سلمان رشدی انہوں سلمان نہیں کہنا نہیں نا شیطان رشدی انہیں وہ جڑا گستاخ سی اج اوتھے انہوں گستاخ نو اوتھے ایک غازی پہنچیا تے سٹیج اوتے او تقریر کرن واسطے آن لگے تے اوتھے انہیں پہنچ کے منہ دے اوتے مکے بھی مارے تے نال دی گردن تے خنجر بھی پھیریا تے اگلے ہیلی کاپٹراں تے انہوں جلدی جلدی ہسپتال لے کے گئے تے دعا منگو اللہ اس ہور گستاخ نو اس میں گستاخ نو زمین نو پاک کرے بابے نے اوتھے پہنچیا شیطان رشدی تک تے انشاءاللہ ساڈے بابے کہیا سی فرانس تے صدر تک بھی پہنچے گا تے کوئی غازی انڈیا دی کھوتی تک بھی پہنچے گا انشاءاللہ ہاں اس وہ کہندے ہر دل وچ گھر لبیک دے ہر دل وچ گھر لبیک دے ہر سوچ وچ اثر لبیک دے اج ساری دنیا من گئی گستاخ نو ڈر لبیک